جانیاں نے جدو قبرہ جو نکلنا نا تے پہلی جماعت جڑی ہوئے گی اللہ فرماندے نے یوم نحشر المتقین یوم نحشر المتقین الی الرحمن وفدا پہلی جماعت متقیاں دی جماعت پرہیزگاراں دی جماعت انہاں اللہ والیاں نو قبراں چو نکالیا جائے گا تے انہاں نو میدان معاشر دی طرف چلایا جائے گا اور میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے اللہ والے ہون گے جڑے اللہ دے پیارے بندے ہون گے جدو انہاں دیا قبراں چو اٹھایا جائے گا تے میرے آقا فرماندے نے انہاں دے قبراں چو اٹھ کے کھلون گے تے انہاں واسطے سامنے سواریاں آ جان گیاں سامنے انہاں لئی سواریاں آ گئیاں نے انہاں سواریاں تے سوار ہو کے میدان معاشر ول جان گے تے میرے آقا فرماندے نے میرا پیارا بلال رضی اللہ تعالی عنہ تے حضرت بلال جڑے نے یہ بھی اپنی قبر بھی تو اٹھن گے تے بلال دے سامنے ایک اونٹنی لے آندی جائے گی اور جس اونٹنی تے بلال نے سوار ہونا میرے آقا فرماندے نے او دے قدم سونے دے ہون گے جدے تے بلال سوار ہوئے گا او دے قدم سونے دے ہون گے او دیاں لگاماں موتیاں دیا ہون گیا اللہ اللہ تے جگاں دے ویر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اے بندے سواریاں تے سوار ہو کے اللہ دے دربار وچ چلے اور جڑے بد نصیب ہون گے نا جڑے اللہ دے نام فرمان ہون گے یہ جدو قبراں جو اٹھن گے تے اللہ فرماندے نے وَنَسُوقُ الْمُجْرِمِينَ ہائے اللہ اللہ انو سارے انو اس جماعت تو بچا کے رکھے تے اپنے نیک بندیاں چ شامل فرما دو ہائے اللہ میری توبہ اللہ فرماتے نے وَنَسُوقُ الْمُجْرِمِينَ ہائے اللہ میری توبہ اے مجرم نے مجرم وَنَسُوقُ الْمُجْرِمِينَ إِلَى جَهَنَّمَ وِرْدًا انہاں بے نصیبانو مجرمانو انہاں نو پیاسیاں بھوکیاں پیاسیاں انہاں نو ذلیل کر کے میدان معاشر دی طرف چلایا جائے گا جہنم دی طرف چلایا جائے گا اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاس پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے انہاں مجرمانوں انہاں دیاں قبراں چو اٹھایا جائے گا تے میرے آقا فرماندے نے انہاں دے پاؤں لتاں تا ہون گیا انہاں دے سر ٹھا ہون گے تے سر دے پال چل کے میدان معاشر وچ جان گے تے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ عرض کر دیا نے سونیا پیراں دے پال تے بندے چل دے نے آقا والا سر دے پال کیویں کوئی چلے گا تے میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ پیاریے جیڑا رب پیراں تے چلا سکدا ہے او رب سر دے بال بھی چلا سکدا ہے عائشہ جیڑا رب پیراں دے بال چلان تے قادر ہے عائشہ پیاریے او رب سر دے بال چلان تے بھی قادر ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے قرآن نازل ہو رہے ہیں اللہ فرماندے نے اے بے نصیب جدو قبراں جو اٹھن گے قالو یا ویلنا دعا کرو اللہ قرآن دا پیار نصیب فرما دے
اے جدوں اپنیاں قبراں چوں اٹھن گے تے قرآن آندا قالو یا ویلنا قالو یا ویلنا من بعثنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلین۔ اے قبراں چ اٹھن گے تے رون گے واہ ویلا کرن گے آکھن گے ساڈی بے نصیبی ہے کنے جگہ دیتا سانو ساڈیاں قبراں دے وچوں ساڈی بے نصیبی ہے کنے جگہ دیتا سانو ساڈیاں قبراں دے وچوں انہاں نو اٹھایا جانا تے میدان معاشر دی طرف لے آوندا جانا تے اللہ فرمان کے وامتازوا اليوم ایھا المجرمون وامتازوا اليوم اے بے نصیبو تے میرے اور نافرمانو وامتازوا اليوم ایھا المجرمون علیحدہ ہو جاؤ اور ظالموں الگ ہو جاؤ میرے بندیاں نالو میرے پیارے ایمان والیاں نالو الگ وامتازوا اليوم علیحدہ ہو جاؤ وامتازوا اليوم آج علیحدہ ہو جاؤ ایھا المجرمون اور مجرموں تے میرے اور نافرمانو علم عہد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین وان اعبدونی وان اعبدونی ھذا صراط مستقیم۔ آج میرے پیارے بندیاں نالوں علیحدہ ہو جاؤ کہ ہاں میں تواڈے کولوں وعدہ نہیں سی لیا کہ میرے علاوہ کسے دی عبادت نہ کرے دے تساں میرا در چھڈ کے تے غیراں دے در تے سر جھکاندے رہے اے کا جا کے رب دا در چھڈ کے تے تھاں تھاں تے جا کے اے پیشانی جھکان والے ہو تے بے نصیبو کیڑا منہ لے کے رب دے دربار چ جاؤ گے۔ فرمایا علم عہد الیکم یا بنی آدم اے آدم دے پترا اللہ تعبد الشیطان کہ میں تواڈے کولوں وعدہ نہیں سی لیا کہ شیطان دی عبادت نہ کریا دے انہ لکم عدو مبین وان اعبدونی عبادت میری کریا دے وان اعبدونی ھذا صراط مستقیم۔ میرے علاوہ عبادت نہ کرے دے کسے دیئے ہوئی سدھا رستہ ہے میرے بھائی میرے برادر میرے تے تواڈے آقا جناب